اتنی سمجھ بھی کوئی نہیں، تینوں ایجنسیاں نہیں دستیاں جا کے ساڑھے تھے مگر چاڑے ہوئے ہر مولوی تو جناب مولوی صاحب کیا کر رہے ہیں، کیا تیری ایجنسیاں ستی ہوئی ہیں، تو مسلمانوں دے سپاہ سالار ہے، اے میری براہ راست ایجنسیاں راہیل نو گل سنا، تو ستے ہوئے ہیں، تینوں پتہ نہیں کہ ممتاز قادری نو جاگ دیا رسول اللہ زیارت کرائی، تیری عقل ماری ہوئی، تینوں پتہ نہیں اس گل دا، تینوں ایجنسیاں نہیں دستیاں کہ جدو رسول اللہ نے فیصلہ کر دیتا کہ ممتاز قادری ٹھیک کیتا ہے، جنہ دا کلمہ پڑھے انہوں نے حیا تینوں کوئی نہیں آنی، تو اٹھ کے کل کر اپنے سارے نال اور پورے کفر نو کہہ دے کہ کون ہوندے ہو تسی ساڈے معاملات وچ مداخلت کرنے والے، ایک پاکستان، میں ایک جرنل، ساری کائنات دیاں عزتاں اس خاک اتے قربان جتھے رسول اللہ ایک باری پیشاب مبارک فرمایا۔ تیرا فرض بنتا ہے، تو مسلمان، تینوں پتہ ہے ملک وچ کیڑی سازش ہو رہی، ایک واحد پاکستان بچیا کفر کولو، اس ملک وچ ممتاز قادری دے نام تے افراتفری مت پھیلاؤ، اے تو سپاہ سالار ہے، تینوں اتنی سمجھ کوئی نہیں کہ اتنی سواد اعظم دے نال کھڑے نے، اے سارے پیر فقیر دے نال کھڑے نے، مجذوب دے نال کھڑے نے، رجال غیب دے نال کھڑے نے، داتا صاحب دے نال کھڑے نے، خواجہ صاحب دے نال کھڑے نے، امام ربانی دے نال کھڑے نے، اعلی حضرت بریلوی دے نال کھڑے نے، میاں شیر محمد انہاں نال کھڑے نے، حضرت بہاؤالدین نقشبند بخاری انہاں نال کھڑے نے، تینوں سمجھ نہیں پوری امت دے نال مطلب کھڑی ممتاز قادری نال، تو پوری امت نال جنگ لینا چاہتے ہو، اس واسطے اپنے آپ ملک بھی بچانا ہے، تے تو سپاہ سالار ہے، تیری ذمہ داری کوئی نہیں، تو خالی کچھت جناب سوٹی پا کے کدی ادھر جا رہا ہے کدی ادھر جا رہا ہے، تو کدی کچھت پا کے سوٹی سانو بلایا کہ یار مسئلہ کیا ہے، تسی دسو مسئلہ کیا ہے، تیرا سمجھنا چاہیے تینوں مسئلہ پاکستان اللہ رب العالمین دا عطیہ ہے، اے رسول اللہ دے نال نے پاک نال لگی خاک دی برکت نال بنیا، ایدی حفاظت وال اینا ہی بنایا جڑے بیٹھے انہاں دے وڈیاں نے بنایا، اسی ملک دے ہاں خیر خواہ، تینوں ایجنسیاں پتہ نہیں کیوں جیاں رپورٹاں دے رہی ہیں، براہ راست تو ساری تقریر سن، تو کیا مولوی خادم دی مینوں ٹیپ آ کے سناؤ، شاہ جی دی ٹیپ آ کے سناؤ، تو انہاں دی لکھیاں لکھائیاں تے بات مت کر، اسی عام ملک دے مخلص لوگ، اسی ملک دا پتہ بھی ہلے تے ساڈا دل ہلدا ہے، تے خواہ مخواہ تو ملک دے اندر خرابی پیدا کرنا چاہنا، تو اتنا بڑا سپاہ سالار ہے، ایڈی تیری چھاتی ہے، کدوں کام آنی تو، ہاں جی، تو امریکی جرنلاں دے سامنے، امریکی جرنل تیرے سامنے چوچے لگ دیں، چوہے لگ دیں، حالانکہ خوراکاں ہو سے خالص کھانے، تو پھر بھی ایڈا لگدا، تے کیوں لگدا ہے پتہ ہے تینوں ہے اس گل دا، اس واسطے کہ تیری ماں نے تینوں لوری دتی لبیک یا رسول اللہ دی، خوش ہونا چاہیے کہ تیری جرنیلی دے دور وچ رب نے اتنا بڑا شیر پیدا کیتا اسلام میں، تینوں تو خوش ہونا چاہیے، تم عالم کفر دی اکھاں چ ہور اکھاں پا۔